محفل دی مناسبت دے نال نبی دے عاشقاں دی گال کرنی، عاشقاں دے وچوں ایک عاشق دی گال حضرت صدیق اکبر نے نبی دے نال عشق کیتے، فاروق اعظم نے عشق کیتے، عثمان غنی نے عشق کیتے، مولا کائنات نے عشق کیتے، حضرت بلال حبشی نے عشق کیتے، حضرت ابو ذر غفاری نے محبت اور عشق کیتے، حضرت سعد بن ابی وقاص نے نبی دے نال عشق اور محبت کیتی ہے، اور کافی صحابہ کرام، سارے صحابہ کرام نے نبی دے نال محبت کیتی ہے، عشق کیتے، اور انہاں لوگاں نے عشق محبت کی بلا شاہ صاحب کہڑے ویلے کیتی ہے جڑے ویلے نبی دی بارگاہ دے اندر آ گئے، نبی دا چہرہ تکے نے وقوہا والا، نبی دا اخلاق دکھے نے، نبی دا چہرہ دکھے نے، نبی دے تہوار دکھے نے، نبی دی گفتار دکھیے نے، نبی دی رفتار دکھیے نے، اوالے نبی دے اوتے جندگاں والی لٹیں دے کھڑے ہن، انہیں عاشقاں دی صف دے وچوں ہے کہ ایو جیاں جوان بھی ہے کہ جائے نبی کو ڈٹھا کہنا ہا والوی محمد محمد دے نعرے کھڑا لیندہ ہا۔ سبحان اللہ سبحان اللہ۔ جرور اسلام دی فضا ہوا خوشبو پھیلی ہے، پوری دنیا دے اندر اسلام دی تبلیغ دا پیغام پہنچے، تے لوگ قافلہ در قافلہ مکے والے پاسے آندے پے ہن، لوگ آ کے حضور دی بارگاہ دے اندر آ کے اسلام قبول کرنے ہن، کلمہ پڑھتے ہیں نبی دا چہرہ دیکھ کے، اور جڑے ویلے اسلام دی تبلیغ دا پیغام جڑے ویلے کرن دے علاقے، ملک یمن دے علاقے کرن دے اندر پہنچے، اتوں بھی قافلے روانہ تھے، مگر ایک بندہ ایو جیاں ہاں جڑا قافلے دے نال روانہ نہیں کیا، نبی کو دیکھن واسطے نہیں گیا، جڑے ویلے سنے سی نبی دا اخلاق انجا ہے، نبی دا چہرہ انجا ہے، نبی دا کلمہ پڑھ گئے سی والا ہدا کلا یارو میرا نبی ڈاڈا سونا ہے، میرا نبی ڈاڈا سونا ہے، انہاں کے اویس کملہ تا نہیں تھی گیا، اجانوں کو ڈٹھا تا کہنے بھی او مکے بیٹھے تھیا، تو یمن کھڑی تھیا، یمن بیٹھے تھیا، تو کرن دے علاقے دے اندر بیٹھے تھیا، تے کو کیے پتہ تیرا نبی سونا ہے، انہاں کے کملہ میں نہیں تساں کملہ ہی ہے، دیکھو تا صحیح میں لوگوں کے میں پوچھے میرے نبی دا نا کیا ہے، آدھر محمد احمد نا ہے، میں کہ جندہ نا انجا سونا ہے، آپ کنجا سونا ہو فی خبر ہے۔ سبحان اللہ توجہ ہے ماشاءاللہ ماشاءاللہ، یا نبی یا نبی، بولو چا بولو چا، زندہ باد یا علی یا علی ماشاءاللہ، عاشقاں دی خیر ہو گئے، عاشق مچلے ہیں، عاشقاں دی گال دیر بلے شروع تھی ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اچھا نبی دے نال محبت کیتی ہے، 15 سال دا عرصہ گزر گئے، نبی دے نا دے نعرے مرندہ کھڑے، کفیت کی ہو جنی ہے؟ نبی دو پیغام بھیجوائے سی، عرض کیتی ہے یا رسول اللہ یا حبیب اللہ، تھوڑا ہے کو غلام ہے، چرواہ ہے، بکریاں چریں دے، اٹھ چریں دے، آجڑی ہے، چرواہ ہے، تھوڑی بارگاہ دے اندر آمن چاندے، تھوڑے شہر دے اندر آمن چاندے، اگر تھوڑے شہر دی بے ادبی نہ تھی وے تے تھوڑا غلام حاضر تھی بنجے، مگر ایک ہے جو ان دی ہے ماں بڑھڑی اکھیں کو لو نبینی ہے، ہوں دا آسرا بھی اوہ پوتر ہے کہ تھوڑی بارگاہ دے اندر آمن ہے۔ حضور نے فرمایا ویسے عمل دا سا کوئی اعتراض کہنی، مگر شریعت دا خیال کرے، اپنی ماں دی خدمت پہلے کر رہے۔ سبحان اللہ۔ اور ایڈو حضور دا پیغام مل گئے، ایڈو عشق محبت غلبہ کریں دی رہ گئی ہے، عشق دے اندر تبدیل تھی گئی، کیفیت کیا ہے عاشق دی؟ ہون میں عاشق دا عشق سنوا کے تسا عاشق دی کیفیت ہون میں دیکھنی ہے۔ آدھے بھائی کہیں مکہ دے ہیں چاہ سبحان اللہ، یہ آدھے بھائی پڑھنے تو سبحان اللہ دی گونج پیدا دے فرماؤ کی آدھنا۔ اللہ اکبر کبیرہ، میرے نبی دے غلاموں توجہ فرماؤ، 15 سال دا عرصہ گزرتا پیا ہے، 15 سال دے عرصے دے اندر اویس دی کیفیت کیا ہے، اویس کیا کرندا ہے، نبی دے نال کیویں محبت کرندا ہے، انہیں رستے دے اندر کھڑ دیندے، جڑے قافلے مدینے دے وچوں آندے ہون ہا، انہیں لوگوں دا استقبال کرندا ہا، انہیں دی خدمت کرندا ہا، انہیں کو روکندا ہا، انہیں کو ملادا ہا، حال سنواؤ میرا نبی جڑے ویلے مصلی امامت تے کھڑ دے کنجا لگ دے، ہائے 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 ہائے، عاشق سمجھن کیفیت کیا، جڑے ویلے میرا نبی مسجد نبوی دے منبر تے اوتے باندا ہے کنجا سونا لگ دے،
جڑے ویلے میدان نبی غریب مسکین کو ہاں دے نال لیندا ہے سینے دے نال لیندا ہے کنجا لگدا ہے کیویں لگدا ہے جڑے ویلے صحابہ دے جھرمٹ دے اندر بیٹھا ہوئے ول میدان نبی کنجا لگدا ہے اے لوگوں کولو گالی سندا ہا نبی دیاں گالی سندا ہا ول انہاں دی خدمت کریندا ہا داتیاں دا کھیر ڈو ڈو کے انہاں کو پلیندا ہا انہاں دی خدمت رو رو کے آدھا یارو پئی کی گال سنواؤ میرے نبی دی اور لوگ دیوانہ سمجھ کے واپس چلے ویندے ہن اور جڑے قافلے بن علاقے دے وچوں انہاں دا گزر تھی ویہا اللہ نے اتنا حافظہ عطا فرمایا ہا اتنا مضبوط حافظہ ہا ویسے کرنی دا نبی دی جڑی گال بھی سن جننے ہا ول یاد رکھیندا ہا ول بے لوگ جڑے آمن ہا انہاں کو سنویندا او یارو تو اپنے نبی دیاں گالی سنواوا میرا نبی جڑے ویلے مصلی امامت تے کھڑدا ہے انجا لگدے میرا نبی جڑے ویلے مسجد نبوی دے منبر دے اوپر باوے انجا سونا لگدے میرا نبی جڑے ویلے صحابہ دے جھرمٹ دے اندر بیٹھا ہوئے وال انجا لگ دے انہاں لوگاں دی خدمت کریندا ہا نبی دا حال بھی سنویندا ہا اور جڑے ویلے کئی ویلے بارش آ ونجے ہا موسم خراب تھی ونجے ہا جڑے ویلے ایندے کولو سنن والا کوئی نہ ہوے ہا مل اپنے اٹھے کو جناب والا سامنے بلھا دیندا ہا انہاں دی لتاں بد تے آدھا دوزانو ہو کے باو میں اج تھانوں نبی دا ذکر سنواما کیا تھی پیا جے بندے نظر نہیں پیان دے آج نبی دا ذکر میں تھواکوں سنویندا میرے نبی دے غلاموں جڑے ویلے نبی دیاں گالی کریندا سارو قطار روندا تھاڑی مار مار کے روندا اوندا تھاڑی دیکھ کے اوندا عشق دیکھ کے اوندا رومن دیکھ کے اندے جانور بھی رومن لگ ویندے ہن اٹھ بھی رومن لگ ویندے اور جڑے ویلے کوئی چیز نظر نہ آوے ہا ول کیا کریندا ہا ول ہوا دے نال گالی کریندا ہا ہوا کو آدھا پیغام گھن کے بن ہوا دے نال کینجا گالی کریندا ہا جڑیاں گالی ہوا دے نال کریندا ہا انہیں گالی کو شاکر شجاع آبادی نے قلم بند کرندے ہیں لکھیا آدھا کھڑا ہوندا ویندیتا ہوں پئی بات سبا مدینے دیتا ہوں پئی بات سبا مدینے دکھیاں دے حال چاہیے دیوی سونا مدینے دیتا ہوں پئی توجہ فرمائے سو نبی دے سارے عاشق شاکر شجاع آبادی نے کیا کیا ہے آتا ہے کہ الحمدللہ شاکر اوہے خدا دا دتنا سبحان اللہ ماشاءاللہ الحمدللہ شاکر موہے خدا دا نکلا تنگی فکر تکینی پر رودی غزا مدینے دیتا ہوں پئی اگلے مصرے دے اندر کیا آتا ہے کہ لکھاں پڑھو نمازاں پر او سرور تینی لکھاں پڑھو نمازاں پر او سرور تینی کوئی حکتا کی پوے ہاں سجدہ دا مدینے دکھیاں دے حال چیون
دینی سونا مدینے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، شان والا نبی، ولایت المصطفیٰ۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ 15 سال دا جڑے ویلے عرصہ گزریے، ایک باری ماں دی خدمت بیٹھا کریں دے، ماں نے ہاتھ لایا ہے، جسم بڑا کمزور تھی گئے۔ ماں نے آکھے بیٹا کیا کوئی غم میں تے کوں؟ پہلے کنجا پلوانا دی طرح تیرا جسم ہوندا ہوں، اتنا کمزور تھی گئے، کنجا تے کو غم لاحق تھی گئے۔ اما تیری خدمت بھی ضروری ہے، پر نبی دے یار دے شہر، نبی سونے نبی یار دے شہر دے واسطے میں کو بڑی طلب تھی دی ہے۔ ماں نے آکھے بیٹا تے کوئی اجازت دیں دیاں، 4 پہاڑ ونجان دے ہیں، 4 پہاڑ ولان دے ہیں، بل سفر شروع کیتے، او سفر کیویں کیتے؟ سبحان اللہ دی گون۔ ماں نے فرمایا بیٹا 4 پار ونجان دے ہیں، 4 پار ولان دے ہیں، 8 پار تیرے کولو ٹائم ہے، جلدی دنال ونی، جلدی دنال واپس آؤں۔ ویس جرے بلے روانہ تھی من لگ گئے۔ ماں نے آکیا بیٹا خیال کری جے سونا نبی موجود ہوئے تا ان دی زیارت کر گھنی، اگر موجود نہ ہوئے تا تقاضا نہ کری۔ محبوب بڑے مقدس ہوندن، انہاں کو تنگ نہیں کرنا پوندا، تقاضا نہیں کرنا پوندا۔ جے آپ مہربانی چا فرماون تا قدمیں ڈھائے ونی، نہ ہومن تا تقاضا نہ کری، جلدی دنال واپس آوننا ہے۔ او میرے نبی دے غلاموں کرم دے وچوں اویسی میں چلی آئے، اٹھ دے اٹھے سوار ہو جائے۔ اے صرف اویس دا جسم نہ ہا، اویس دا بدن نہ ہا، بلکہ عشق دا طوفان ہا، عشق دا سمندر ہے روانہ پیا تھیندا ہا، بکھیں دا سمندر ہا روانہ پیا تھیندا ہا۔ اپنا عشق نال گن کے پیا ویندا ہے، جڑے ویلے ٹردا ویندا ہے عشق دے جناب والا، اٹھ دے اٹھے جڑے ویلے سوار ہو جائے، اٹھ تھک ویندا ہے۔ ول اویس زمین تے لہے آندا ہے، اویس ول واگا پکڑ گھندا ہے، آپ اپو ٹردا ہے، ایکم صحیح ویندا ہے۔ اٹھ اندے پیچھوں دوڑدا ہے، اویس اگوں دوڑدا ہے۔ او میرے نبی دے غلاموں، ماں دی خدمت دا اتنا جذبہ، 4 پار ہومن تو پہلے پہلے نبی دے شہر دے اندر پہنچ گیا ہے۔ جڑے ویلے پہنچیا ہے، نبی دے حجرے دا دروازہ مبارک تے دستک دیندا ہے۔ اندروں آواز اما عائشہ نے پوچھیا کون؟ عرض کریں دے میں نبی دا غلام ہاں، میں نبی دا عاشق ہاں، نبی دے نال محبت کرن والا۔ تیرا نام کیا ہے؟ میرا نام اویس ہے، ابے دا نام میرے یمن دے رہن والا ہاں، کرم دے علاقے دے اندر میرا تعلق ہے، کرم دے رہن والا ہاں۔ میں بڑی دور تو آیا نبی دی زیارت کی خاطر میں حاضر ہویا، بھاری مار مار کے رو رو کے کھڑا دے جے میرا نبی گھر دے اندر موجود ہے، میرے نبی کو فرماؤ عرض کرو تھوڑا غلام آیا کھڑے، تھوڑی قدم بوسی کرن چاہندے، میرے نبی دا جینے فرمان ہوئے۔ او میرے نبی دے غلاموں، حضرت اما عائشہ نے فرمایا دیوانے آم مستانے آم، تیری اپنی قسمت دی گالے نبی اتنا ہم کہنا، کئی جاتے مسافری دے سفر دے اتے گئے ہوئے، آج شام تک واپس آوے سن اگر رہ بنیے، عرض کریں دے کہنا اماں جان میں اپنی اماں دی بن کے خدمت کرنی ہے، میری اماں دی خدمت کرن والا کوئی کہنی۔ ماں دی خدمت دے اندر واپس چلیا گیا ہے، روندا ہویا واپس گیا ہے۔ میں کہ اے اویس دی اماں ہے، جڑے نبی دے نام تو میری اپنے پتر قربان کریں دے، جنگ احد دا موقع ہے، ایک ماں اپنے 2 پتر جوانے کو تیار کر کے جنگ احد دے میدان دے اندر بھیجندی ہے، ایک افواہ پھیل ویندی ہے مسلماناں دا نبی شہید ہو گیا ہے۔
ماں تو پترے دی پرواہ نہیں رہی، ماں دوڑ دی ہوئی میدان احد دے علاقے دے میدان احد دے پاسے چلیے، بن کے صحابہ کنے پوچھ دیے میرے نبی دا حال لے وہ، میرے نبی دا کیا حال ہے؟ صحابہ نما تیرا ایک پتر نبی دے نام قربان ہو گیا ہے، شہید ہو گیا ہے، آدھے بیٹا میں اپنے پتر دا نہیں پوچھیا، میں آمنہ دلال دا پوچھیا ہے، میں اپنے آقا دا پوچھیا ہے، میرے آقا دا کیا حال ہے؟ کوئی مدنی یار دا حال ہے۔ سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ ماشاء اللہ۔ ہائے ہائے اماں آدھی کھڑی ہے، میں اپنے نبی دا پوچھیا ہے، میں پتران دا نہیں پوچھیا، انہیں تھوڑی دیر خبر ملی ہے نبی صحیح ٹھیک ہے، کوئی نقصان نہیں ہویا، اللہ اکبر کبیرہ، خوش ہو گئی ہے۔ تھوڑی دیر کے بعد ول خبر مل گئی ہے تیرا دوجا بیٹا شہید ہو گیا ہے۔ ماں نے بڑے غصے دینا کیا بیٹا میں تے تھوڑے کلو نبی دے بارے پوچھ نہیں، میں اپنے پترے دے بارے پوچھن کہنی، میری خوشی دا عالم ہے، میرے پتر قربان ہو گئے، میرا نبی صحیح سلامت ہے، میں کہ اپنے بیٹے دی اپنی اولاد کی تربیت کرو، تھوڑے نبی دا اپنے نبی دے نام کو جتنے قربان کرن والے ہوں، نبی دے نام دے محفل سجاون والے ہوں، نبی دے نام دی محفل دے اندر رات ایک بج بنیے تملوی یا رسول اللہ دے نعرے مارن والے ہوں۔ سبحان اللہ سبحان اللہ۔ اے جناب والا تربیت دا اثر ہوں گے، اپنی اولاد کے نبی دی محبت دی تربیت دے دو۔ او میرے نبی دے غلاموں، ماں نے کیسی محبت دیتی ہے، کیسی تربیت دیتی ہے، اور ادو جناب والا درداں دا طوفان گھن کے واپس جرگلے حضرت ہوئے سے کرنی پہنچی آئے۔ ماں نے پوچھا بیٹا آ گیا جی، اماں آ گیا، اچھا نبی کی زیارت ہوئی ہے؟ کہنا اماں کہنی ہوئی، بل میرے ماں نے آکیا بیٹا اچھا نبی دی زیارت نہیں ہوئی، ہون آیا کیوں اتنا جلدی کیوں کی تھی؟ اماں میں تھوڑی خدمت کرنی ہے، نہیں واسطے جلدی واپس آ گیا۔ ماں نے آکیا بیٹا میری اتنا خدمت کی تھی، بھائی میں تے کو دعا دے ماں نے ہاتھ اٹھا کے دعا دیتی ہے۔ ماں نے آکیا بیٹا ساری کائنات نبی دی طرف دیکھتی، نبی ٹائم ویس دی طرف دیکھتی۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ یہ انعام ملیا نہیں وال اویس کو۔ مسجد نبوی شریف ہے، صحابہ دا جمع غفیر ہے، حضور نے ہاتھ اٹھائیں دعا واسطے، اللہم بارک لنا فی شامنا ولنا فی یمننا، فرمایا اللہ سارے ملک شام دے اندر بھی برکت عطا فرما، یمن دے اندر بھی برکت عطا فرما۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ شام دے واسطے دعا کیوں فرمائیے وے اور یمن دے واسطے دعا کیوں فرمائیے وے؟ حضور نے فرمایا شام انبیاء بھی دھرتی ہے، اتنا 70,000 کم و بیش انبیاء کرام دی آمد تھی ہے شام دے اندر۔ یا رسول اللہ یمن دے اندر تا کہیں نبی دی آمد نہیں تھی۔ حضور نے فرمایا ٹھیک ہے شام دے اندر انبیاء دی آمد تھی ہے، یمن دے اندر میرے یار اویس رہندا پہ ہوا سے اویس دے رہن دی وجہ نال اندے وقت برکت دی میں دعا بیٹا فرمائندا۔ سبحان اللہ سبحان اللہ ماشاء اللہ۔ دعا ہے اللہ رب العزت میری چند منٹیں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرماوے۔